بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنذر الناس يوم يأتيهم العذاب ويقول الذين ظلموا
ربنا اخرنا الى اجل قریب اولم تکونوا اقسمتم ما لکم من زوال۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام الرسل ختم الرسل امام المجاہدین امام المرسلین امام اعظم امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ رب العالمین دے خاص فضل و کرم دے نال جمعۃ المبارک دی حاضری واسطے اللہ تعالی دے گھر اندر جمع ہویا۔ اللہ تعالی ساڈا اس مقام تے جمع ہونا اپنی عظیم بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ قیامت دا دن ہے، اللہ تعالی دے دربار اندر ظالم بندے نو اس حال اندر پیش کیتا گیا ہے کہ ان دے ہتھاں نو ہاتھ کڑیاں اور پیراں نو بیڑیاں لگا دتیاں گئیاں نے۔ جدو اللہ دے دربار اندر اے ظالم حاضر ہوئے گا تو اللہ تعالیٰ نو ایک گزارش کرے گا، ایک اپیل کرے گا، اے اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے، تھوڑا جہا وقت دے دے، کچھ ٹائم چاہیے کہ دوبارہ دنیا تے بھیج، میں جا کے بے شمار نیکیاں کر کے تینوں راضی کراں گا۔ ایک ہی کہے گا ربنا اخرنا الی اجل قریب، تھوڑا جہا وقت دے دے۔ اللہ فرمائے گا تو کی کریں گا جا کے، تینوں اگر موقع دیاں تے دنیا تے دوبارہ تینوں بھیجاں تے کرے گا کی؟ ایک کہندا ہے نجیب دعواتک ونتبع الرسل، ایک کہندا ہے اے اللہ جویں تو آکھیا ہے اوویں پھر میں کراں گا، جویں تیرے حبیب نے فرمایا ہے میں ساری زندگی اوویں گزاراں گا۔ تو اللہ تعالی دے دربار اندر جدو انہوں پیش کیتا، انہیں سوال کیتا، اللہ تعالی فرمائے گا اے میرے فرشتوں جلدی کرو، انہوں پتہ نہیں وَمَسَاكِنَكُمْ میں نو دنیا تے گھر دیتا سی، میں نو دنیا تے جوانی دیتی سی، اور میں آکھیا سی بڑے بڑے ٹر گئے نے کہن والے ما لکم من زوال، ما لکم من زوال اولم تکونوا اقسمتم ما لکم من زوال، کہ سانو کدی زوال نہیں آئے گا اور سانو کوئی گرا نہیں سکے گا، ساڑی چدراہٹ کدی ختم نہیں ہوئے گی، سانو جو کرسی ملی ہے انہوں کوئی چھڑا نہیں سکے گا، اے ساڑی پکی کرسی ہے، اے حکومت پکی رہے گی۔ اللہ تعالیٰ نے فرمایا فرعون آیا ٹر گیا، حامان آیا ٹر گیا، سارے اپنے آپ نو رب کہن والے جتنے بھی آئے سارے چلے گئے، میں تے کہہ دیتا سی ساری دنیا تے ختم ہو جانا ہے، کل من علیہا فان، ہر چیز فنا ہو جائے گی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ،
بس ایک اللہ ذوالجلال والاکرام سدا بہار اور ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا لیکن تسی سمجھیا کہ پتہ نہیں اے دنیا ہمیشہ رہے گی اے مکنی کوئی نہیں موت آنی کوئی نہیں تسی بھول گئے سو اپنے رب پیدا کرنے والے نو بھول گئے سو آخرت نو تے تسی بس دنیا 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 پیچھے بھج گئے اپنے رحمان نو بھول گئے آج تسی ظالم ٹھہرے اور اس ظلم دی وجہ تو جو تسی اپنیاں جاناں تے کیتا اے فرشتے ہو جلدی کرو انہاں نو لتاں اتاں کر دیو سر ہٹھاں کر دیو اور جہنم دے قریب لے جا کے انہاں نو موتڑے منہ جہنم اندر سٹ دیتا جائے گا اور جدو اے ظالم اللہ دے دربار وچوں جہنم دی طرف فرشتے دروغے انہوں ترہو کے انہوں کھچ کے لے کے جا رہے ہون گے نا جو ایک کہے گا جو ایک کرے گا ظالم جو کہے گا اور جو ایک کرے گا سارا کچھ اللہ نے قرآن اندر بیان کیتا ہے اے ظالم اللہ دا نافرمان رسول اللہ دا نافرمان اج دے خطبے اندر صرف دو نافرمان اللہ دے اور او دے رسول دے دو ظالم بیان کرنے نے ظالم مونجے تے بڑے بڑے نے نا کوئی کہندا ہے اوے تو لیٹ کیوں آیا ہے ظالمہ اوے تو چھٹی کو کیتی ہے ظالمہ او تو انج کو کیتا ہے ظالمہ او تو سونا ہی بڑا ہے ظالمہ اسی تے ہر کسے نو ظالم بنایا ہے نا لیکن اللہ تعالی نے ظالم کنوں آکھے ہے اور ظالم نال کی ہون والا ہے صرف دو ظالم بیان کرنے نے غور کرنا ذرا توجہ کرنا اللہ دے دربار چوں جدو جہنم دی طرف اس ظالم نو لے کے جا رہے نے اے جو زبان چو کہہ رہے ہیں اور جو ایک کر رہے ہیں قرآن 19واں پارہ سورت الفرقان 19ویں پارے دی 6ویں اور 7ویں آیت ہے اللہ تعالیٰ دے قرآن دی میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو او دیتے عمل کرم دی توفیق عطا فرمائے سارے کو آمین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ادھر جڑے بیٹھے رہنا ماشاءاللہ کو 5-7 بندے ادھر آؤ سامنے آؤ سامنے میں نے انج ویکھنا پیندا تواڈے ال انج ویکھنا پیندا ادھر آؤ سامنے اللہ برکت فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالی دا قرآن بیان کر دے فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا قیامت دا دن ہے ظالم بندہ اللہ دے دربار وچو جہنم دی طرف جا رہے آئے اور جو اے کر رہے ہیں جو اے کہہ رہے ہیں اللہ تعالیٰ نے قرآن پاک اندر 19ویں پارے دی پہلا صفحہ 6-7 آیت اللہ تعالیٰ فرماندے نے اے جدو جا رہے آئے نا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ اے ظالم قیامت دے دن یاد آئے گی انج اپنے ہتھانو اپنے منہ اندر ڈالے گا اپنیاں انگلیاں اپنے منہ اندر ڈالے گا جدو انگلیاں منہ اندر ڈالے گا اپنے دندانال اپنے ہتھانو چبائی جائے گا اپنیاں انگلیاں کھائی جائے گا نالے ہاتھ کٹے بڑھے گا اور نالے زبان وچوں کہے گا اے زبان وچوں کہے گا اے کہے گا وَيَقُولُ الَّذِينَ ظَلَمُوا اے ظالم لوگ جدوں
جہنم دی طرف جا رہے نے اور اپنے زبان وچوں کی کہن گے یا لیتا نتخذت مع الرسول سبیلا، کاش کتے دنیا تے رسول دی گل من لیندے، کاش کتے دنیا تے نمازاں پڑھ لیندے، کاش کتے دنیا تے اللہ دا ذکر کر لیندے، کاش کتے دنیا دے پخنڈ بازاں پیچھے نہ چل دے، کاش کتے اللہ دے رسول دی نافرمانی نہ کر دے، کاش کتے اسی دنیا تے رحمان نو سجدہ کر لیندے۔ اللہ اکبر اللہ، اوتھے جو موٹے موٹے سبحان ہی سونیا میرے پیارے ویرا، اوتھے جو رونا ہی تے پٹنا ہی تے برباد ہونا ہی، آج آجا توبہ کر لے رب نو منا لے، آج آجا اللہ دے رسول دی سنت اپنی زندگی گزار دے۔ میرے محترم بھائیو، اوتھے ظالم نو ماں یاد نہیں آئے گی، اوتھے ظالم نو اپنا سکا باپ یاد نہیں آئے گا، اوتھے ظالم نو اپنے بیلی دوست سجن یاد نہیں آن گے، اوتھے ظالم نو دنیا کائنات دیا محبت یاد نہیں آن گیا، اوتھے یاد آئے گا تے ظالم نو بس رسول یاد آئے گا، اوتھے یاد آئے گا بس آمینہ دلال یاد آئے گا، اوتھے یاد آئے گا بس در یتیم سونا نبی یاد آئے گا، اوتھے یاد آئے گا تیری میری خاطر رونے والا نبی یاد آئے گا، اوتھے یاد آئے گا پوری کائنات دی خاطر پتھر کھانے والا نبی یاد آئے گا۔ اوہ ویرا، اوتھے اگر تینوں مینوں یاد آئے گا تے او رسول یاد آئے گا جڑا گھراں وچ جا کے تیرے واسطے دعاواں کردا رہیا، اور جڑا تیرے میرے خاطر ساریاں پریشانیاں برداشت کیتیاں او سونے نبی نے، او نبی تینوں یاد آئے گا، او ظالم پکار پکار کے کہے گا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَ اتخذت مع الرسول سبیلا، کاش کتے دنیا تے رسول اللہ دے نال مل جاندے، کاش کتے دنیا تے سونے مصطفیٰ نال پیار کیتا ہوندا، کاش کتے دنیا تے سونے نبی دی اج اسی بیٹھ کے کرسیاں تے وقت ضائع کر لینے ہاں، اج اسی گپاں اندر زندگی خراب کر رہے ہاں، اج اسی جناب دنیا داری تے اپنی زندگی دا لمحہ لمحہ قیمتی گزار رہے ہاں اور اس وقت نو برباد کر رہے ہاں۔ رب کعبہ دی قسم وقت برباد نہ کرو، ایک ایک لمحے دا سوال کیتا جائے گا، ایک سکت دے بارے تینوں تے مینوں پوچھیا جائے گا، اے بہانے چھڑ دیو کپڑے خراب نے جی، اے بہانے چھڑ دیو میں انج ہو گیا جی، میں بیمار ہو گیا جی، میں فلاں ہو گیا جی، اللہ دی قسم ہے اے تیریاں میریاں بیماریاں عارضی نے، اے دنیا عارضی ہے، ایک دن آن والا ہے، ایک دن 50,000 سال دا ہوئے گا، اس دن بیماریاں نہیں ہون گیاں، اس دن اے بہانے نہیں چلن گے، سفارشاں نہیں چلن گیاں، اس دن رب کعبہ دی قسمیں طالب علم دی بات لکھ لو دل تے، اگر چلن گے تے تیرے میرے دل اندر اخلاص چلے گا یا نیک اعمال چلن گے، اخلاص چلے گا یا نیک عمل۔ تو ہمیں زندگی برباد کر رہے ہیں، ظالم بندے دا اے حال ہوئے گا تے آج موقع ہے میرے کول تیرے کول ساریاں کول، ریونڈ والے ہو، پٹی کلونی والے ہو، بشیر کلونی والے ہو، آج وقت ہے تیرے میرے کول کتے اسی انہاں ظالماں وچوں نہ ٹھہر جائیے، کتے قیامت دا دن ہوئے تینوں مینوں اپنے ہاتھ کھانے پین، اپنے ہاتھ کھائیے تے نالے روئیے پٹیے تے نالے کہ ہائے اسی برباد ہو گئے، ساری ہمیشہ تو پھر جہنم اندر رہنا بہت بد قسمتی ہے۔
اللہ اللہ ایک اللہ والے نے نا بڑے پیارے انداز نہ لاکھے ہے مولانا علی سمسام رحمت اللہ تعالی علیہ فرماندے نے محمد محمد پکاؤندا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا تو سمسام گوگی تے گامدا چلا جا محمد محمد مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا توجہ مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تے قربان ہو جا تے بدعت دے سر خاک تے بدعت دے سر خاک سر خاک او پامدا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا تو سمسام ہوگی تے حضرات محترم غور کیجئے توجہ کرنا دھراؤ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والے دن احان ہوئے گا ظالم دا ظالم بندہ برباد ہو گیا ہن غور کر لینا ظالم بڑے بڑے نے میں صرف دو ظالم دسن لگا ایک ظالم ہوئے جڑا اللہ دا حق مارن والا حق مارن والے نو ظالم کیا جاندے اللہ دا حق لے کے دوسرے لوگ اندر تقسیم کر دے اور 4 اندر تقسیم کرے اور 12 اندر تقسیم کرے اور 1000 اندر تقسیم کرے اللہ دا حق کے انہوں امتیاں اندر انہوں بندیاں اندر جناب تقسیم کر دینا اے پہلا ظالم تے دوسرا ظالم ہے جڑا رسول اللہ دا حق لوگاں دے اندر نبی پاک دی امت اندر تقسیم کر دیندے مثال دے طور تے چیز میری یہ میرے کولے کوئی بندہ آندے میرے کولو چھین لیندے اور او چیز چھین کے کسے اور نو پکڑا دیندے اے جڑا آکے چھینن والا ہے اے ظالم ہے حق کھون والا اے ظالم ہے سب تو بڑے ظالم اونے جڑے اللہ تے دے رسول دا حق کھا جاندے نے حضرات محترم غور کرنا دراؤ اللہ دا حق ہے کیے اللہ دا حق سن لو رب دا حق کیا ہے اللہ تعالیٰ دا قرآن سورت البقرہ پہلا پارا اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ الناس عبدو اے حق رب دا سعبدو ربکم اللذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللذی جعل لکم الارض فراشا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون اللہ تعالیٰ نے فرمایا اے لوگو اے دنیا کائنات والے ہو رائے ونڈ والے ہو قصور والے ہو اے مانگا منڈی والے ہو اے پاکستان والے ہو اے دنیا کائنات دے لوگو جی جی اللہ جی کیا آرڈر ہے اللہ تعالیٰ نے فرمایا اے لوگو عبادت کرنی ہے بس میری کرنی ہے اللہ جی دسونا اسی تیری عبادت کمیں کر گئے تسی رب کوئی دلیل چاہی
چاہیے اسی دلیل منگنا چاہنے اللہ کہندے نے ایک دلیل نہیں ارباں دلیلاں میں دینا وا پر منو تے صحیح میں ربا اللہ جی دسو دلیل اللہ فرماندے نے خلقکم پہلی دلیل خلقکم اے میرے بندو میں تانوں پیدا کیتا ہے والذین من قبلکم دوسری دلیل ہے میں تواڈے تو پہلے لوگاں نوں بھی پیدا کیتا ہے پیدا کرنے والا کون ہے سارے بولو ذرا پیدا کرنے والا کون ہے اللہ اللہ ہی پیدا کرنے والا والذین من قبلکم لعلکم تتقون اللہ جی بس دو ہی دلیلاں نا بڑیاں دلیلاں اللہ جی دسو نا کیڑیاں دلیلاں فرمایا الذی جعل لکم الارض فراشا اللہ او ہے جن نے تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا اللہ او ہے جن نے آسمان نو تواڈے واسطے چھت بنا دیتا اللہ او ہے جن نے آسمان تو پانی نازل کر کے زمین تے نازل کر کے فروٹ پیدا کر کے تواڈے واسطے مٹھے فروٹ تے کھان واسطے رزق مہیا کر دیتا اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالی دا قرآن دل کردہ میں پڑھتا جاواں اللہ تعالی نے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا سبحان اللہ اے قرآن مٹھا کننا ہے قرآن اندر شرینی کننی ہے اے قرآن اندر محبت کننی ہے پڑھتے صحیح قرآن مترجمے دنالے اللہ الذی وہ گانے سارے ہی پڑھتے نے فلمہ سارے ہی دیکھ لیندے نے وہ چھٹوریاں سارے ہی پڑھ لیندے نے ہنسار واس سارے ہی لیندے نے پر قرآن پڑھ قرآن تیری بنجر زمین جناب شراب ہو جائے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم اے رب ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا الہ الا ہو اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالیٰ فرماندے کون رب ہے تو کون رب ہے اللہ کہتے دیکھ میں کون اللہ جی تو کون ہے فرمایا میں اوہیاں جن نے تیریاں صورتاں بنائیاں نے اور میرے بندیاں میں اوہیاں جن نے تینوں سونا انسان بنایا وَصَوَّرَكُمْ وَأَحْسَنَ صُوَرَكُمْ تصورات دی نظر اندر آنا میرے بھائیو اپنے دل تے ذہن دی توجہ میری طرف کرنا اندر آؤ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے بندے میں زمینہ بنائیاں تے کن کہہ کے بنائیاں آسمان بنائے تے کن کہہ کے بنائے میں دریاب بنائے تے کن کہہ کے بنائے سمندر چلائے تے کن کہہ کے چلائے پوری کائنات نو بنایا کن کہہ کے بنایا اے حضرت انسان اللہ فرماندے نے اگر انسان نو بنایا کن کہہ کے نہیں بنایا میں انسان نو بنایا ہے اپنے ہتھاں نال بنایا ہے میں انسان نو اپنے ہتھاں نال گن گن کے بنایا اتنا پیار رحمان کرتا انسان نال اے حضرت انسان اللہ تعالیٰ فرماندے نے میں اکھاں بنائیاں تے ہتھاں نال بنائیاں تیرے کن بنائے اپنے ہتھاں نال بنائے تیری زبان بنائی اپنے ہتھاں نال بنائی اے حضرت انسان میں رحمان نے تینوں بنایا ہے کن کہہ کے نہیں بنایا اپنے ہتھاں نال بنایا ہے اور نال اے حکم جاری فرمایا ہے او بدو
بس سجدہ کیتا جائے گا تے کلے اللہ نو کیتا جائے گا. کسے نو اللہ نے نہیں آکھیا, انسان نو اللہ کہہ رہے ہیں, جنات نو اللہ کہہ رہے ہیں, بس دو ہی مخلوقہ نے جنہاں نو اللہ فرما رہے ہیں سجدہ بس مینوں کرنا ہے. حضرات محترم ہن بندہ کہے ادھر بھی کیتا جائے گا, اوتھے بھی کیتا جائے گا, او فلاں ڈھیری تے بھی گر جاؤ, او فلاں مورتی تے بھی گر جاؤ, او فلاں کالی دیوی تے گر جاؤ, او تو گرو نانک تے گریا پھرنا ہے, او تو مٹی اگے گریا پھرنا ہے, او تو ایک قبر تے گریا پھرنا ہے جڑا زمین دے نیچے ہے اتے لکھا من مٹی ہے اور مٹی نو تو پوجی جانا ہے. اور رحمان جو الرحمن علی العرش استوا ہے, جو عرش بریم تے مستوی ہے, اس رحمان نو چھٹ کے او تو غیرہ نو سجدے کردہ پھرنا ہے. او سم جیز دی ہوئے لوڑ جیز دا چلتا ہے, سم یو فوم دی ہوئے لوڑ یو فوم دا چلتا ہے, سم ٹیلنار دی ہوئے اور لوڑ ٹیلنار دا چلتا ہے, سم زونگ دی ہوئے لوڑ زونگ دا چلتا ہے. ایک نو جنی سم دین والا لوڑ کسے ہور دا نہیں چلم دیندہ. اتنا پیارا انسان اور خوبصورت سر عطا کرنے والا سجدہ کسے اور نو چلم دے گا؟ نہیں چلم دے گا. تو چلاندہ پھر عاملۃ الناصبہ تسلا نارن حامیہ تسقا من عین آنیہ. آج تو اگر اور عمل غلط کر رہے ہیں نا تے اللہ فرماندے سارے برباد نے, سارے ختم نے, کوئی فائدہ نہیں ہوئے گا. اگر تو جوے مردی بات نہ کر, اگر تیری عبادت اندر شرک آ گیا, بدعات آ گئیاں, آسمان تو آواز آن دیئے قیامت دا دن ہوئے گا, گٹے گوڑے تے نشام تے پہنے, محراب تے چہرے تے بنے نے, اور نظر آندہ کہ نمازی ہے, لیکن ان دی اندر اگر شرک دی بدبو آ رہی ہے, سجدے غیرانوں اور اپنے جناب والا بیٹے غیران کو لو مانگ رہے ہیں, اور اپنی مشکل غیران کو لو منگوا رہے ہیں اور منوا رہے ہیں, اور غیران کے سوال کر رہے ہیں. فرمایا ان دے سارے عمل پھر برباد نے. اللہ جی تیرا حق ہے, بس تینوں دے آنگے, بولو انشاءاللہ. اے اللہ دا حق ہے, اللہ بس تو ہی دین والا ہے, تو ہی مالک ہے, تو ہی. اگر انجنا نہ ہویا, اگر اوراں کولو بھی مانگ لیا, رب کولو بھی مانگ لیا, لاہوروں بھی مانگ لیا, ملتانوں بھی مانگ لیا, پاک پتنوں بھی مانگ لیا, اور فیصل آباد بھی مانگ لیا, اور جناب والا اسی طرح گجرات تو بھی مانگ لیا, آسمان تو کی آواز آن دیئے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَ نِتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا. قیامت دا دن ہوئے گا, اپنے ہتھانوں آپے کٹ کٹ کے کھائی جائے گا, زبان حال وچو بولے گا یا لیت نتخذت مع الرسول سبیلا. کاش کتے دنیا تے میں رحمان دی گل مان لیندا, کاش کتے دنیا تے میں نبی سلطان دی گل مان لیندا. آؤ رب نو پہچان لو, آج جگہ جگہ نہ گر جاؤ, رب تے حق نو ونڈ کے بندیا, کیوں دنیا تے پھرنا ہے, حق رب تا بس رب نو دے کے وچ قبران دے جانا ہے. رب تے حق نو در در ونڈ کے, میرے محترم بھائیو جو رب دا حق ہے بس رب نو دینا ہے. کہو انشاءاللہ جو رب دا حق کنو دینا ہے؟ اللہ. ہاں جی سجدہ کندے واسطے؟ اللہ واسطے, بس اللہ واسطے. اے رب دا حق کے کسے واسطے نہیں. اللہ اللہ اللہ. سجدہ اس نو سجدہ اور کسے نو نہیں سجدہ, سجدہ اس نو سجدہ اور کسے نو نہیں سجدہ. انو رج رج سجدے کریے, اللہ مقام لئیے, اللہ دا نام لئیے, مولا دا نام لئیے. ایک پلہ غافل ہوئے, ایک پلہ غافل ہوئے, صبح ہوتے شام لئیے, اللہ دا نام لئیے, مولا دا نام لئیے. حضرات محترم
आओ रब नू पहचान लो। जिन्हां ने अपने रब नू पहचानिया, आओ मैं तुहानू दसा सहीहुल बुखारी दे अंदर और कुछ हिस्सा इस वाकया दा मुस्नद अहमद दे अंदर सही रवायत है। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम आपने फरमाया, एक बीबी मदीने दे अंदर मस्जिद नबी दी सफाई करने वाली कदी कदी ए अज़वाज मुतहरात दे घर अंदर भी जांदी, अल्लाह जदों भी जांदी सफाई कर दिए या कोई बर्तन धो देंदी है, खिदमत कर दी, बहरहाल ए जाके खिदमत कर दिए। ए जदों भी जांदी है सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ए जांदियां कहंदी है, ए अम्मा जान ओ सुर्ख मोतियां दे हार वाला दिन ओ बड़ा कीमती दिन है। जिस दिन में अपने अल्लाह नू पहचान लिया, ओ सुर्ख मोतियां दे हार वाला दिन बड़ा आला दिन है। जिस दिन में अपने रब नू पहचान लिया, अम्मी फरमांदियां ने ए बीबी मैनू दसना ओ केड़ा दिन है, तू जदों भी आनी है एहो ही कहनी है ओ दिन जिस दिन मैं अपने रब नू पहचानिया। दस ते सही, छड्ड दे सारे कम, छड्ड दे सारे कम, बस ए 10 दिन केड़ा है। ए कहंदी है सुन अम्मा जान, मैं एक पिंड अंदर एक चौधरी दे घर अंदर मजदूरी करया करदी सा, उन्हां दे कम काज करया करदी सा। अल्लाह अल्लाह अल्लाह, मैं उस पिंड अंदर रहंदी सा और मैनू पता नहीं सी रब कौन है, मालिक कौन है, खालिक कौन है, मैं पहचान नहीं सा करदी। बस लोग उदों रब नू पुकारदे सी जदों कोई बड़ी मुसीबत आ जांदी सी, जदों कोई बड़ी परेशानी आ जांदी सी, लोकी अल्लाह नू पुकारदे सन। ए अम्मा जान मैनू पता नहीं सी रब कौन है। एक दिन मैं उस चौधरी दे घर अंदर इस तरह कम वास्ते टुर गई, मैं कम काज कर रही हूं। उनकी नौजवान बेटी आई है, उन्हें अपना सुर्ख मोतियां दा हार ए उतारिया गले विचों और मैनू पकड़ा दिता है। मैं हार पकड़ लिया, आप गुसल करम चली गई है। जदों वापस आई है ना उतनी देर अंदर मैं हार रखिया है चील उठा के ले गई है। इंज समझिया कि जिवें कोई गोश्त दा टुकड़ा है वो उठा के चील ले गई है। ए अम्मा जान उस बेटी ने मेरे को पूछया मेरा हार वापस करो। ए बीबी ने हार छुपा लिया है, अब्बू नू बुला लिया, हार मेरा इन्हें छुपा लिया। अल्लाह अल्लाह, इस बेटी दा बाप भी आ जांदा है। हाँ जी दसना ए बीबी मेरी बेटी दा हार किथे आ? ये कहंदी जे चील उड़ा के ले गई है, मैनू नहीं पता, मेरे को नहीं है, पता नहीं किथे ले गई है। हज़रात मोहतरम गौर करना, तवज्जो करना। ए जनाब चौधरी साहब ने एक ही कहते ने ओ बीबी दस दे हार किथे आ? अगर नहीं दसेगी नौजवान बुला लवांगा, बाजार अंदर ले जावांगा, कपड़े उतार देंगा, आपे ही पता चल जाएगा हार किथे आ। ए बीबी कहंदी है अल्लाह दा वास्ता जे मेरे कोल हार कोई नहीं, हाथ जोड़ी जा रही, तरले पाई जा रही, मिन्नतां कीती जा रही, लेकिन मेरी एक नहीं सुनदे। इंज मैनूं नौजवान बुला ले बाजार अंदर ले गए ने और बाजार अंदर मैनू पकड़न लगे ने और खिंचन लगे ने। मेरे दिल अंदर एक ख्याल आ गया, एक अल्लाह है जदों नू पुकारिया जाए वो अपने बंदे दी बात नू सुनदा है। एक रब है वे जिन्नू लोग पुकारदे ने, अज मैं भी पुकार लवा, बड़ी वड्डी मुसीबत है। ए कहंदी अम्मा जान मैं दिल ही दिल अंदर रब नाल काला मिला लिया, रहमान नाल काला मिला लिया। मैं आखे अल्लाह तू अपने बंदियां दी इज्जत दा रखवाला है, अगर तू रखवाला है मैं गरीबनी दी इज्जत दा ख्याल कर ले, मैं मातर ते कमजोर दी इज्जत नू बचा ले। अम्मा कहंदी है मैं दुआ कीती है
اور اس طرح چیل آئیے نا ہار لے کے چیل نے ہار گرا دیتا اس بی بی نے ہار پکڑ لیا انج پکڑ کے مجمع دے اندر دکھا دیتا اے دیکھو اے لوگوں اے اوہی ہارے نا جس ہار دی کاپتر تسی میری عزت دا جنازہ نکالن لگے سو اے اوہی ہارے نا انج ہار پکڑ کے چودری دے ہفتے رکھ دیتا اے پکڑ اپنی بیٹی دا ہار اتنا قیمتی اے ہار نہیں ہے جتنی قیمتی میں غریب نے دی عزت ہے اس ہار دے بدلے تو میری عزت ختم کرن لگا سے حضرات محترم بہو بیٹیاں دی ماما بہنہ دی اور خواتین دی عزت بڑی قیمتی ہے مرد و حضرات دی عزت بڑی قیمتی ہے میرے بھائیو اپنی عزت نو جھوٹ بول کے ضائع نہ کریا کرو اپنی عزت نو ہیرا پھیری کر کے زنا کر کے اور شراباں پی کے اور حضرات محترم رنگ اندر گناہ کر کے اپنی عزت دا بیڑا غرق نہ کرو اے عزت دنیا تیار دیئے اصل عزت قیامت نو ملن والی جے میرے محترم بھائیو بی بی کہن دیئے میں نو نفرت ہوگی انہا لوگا تو انج میں نکلیاں چل دیا ایک جگہ تے کچھ پڑاؤ لوگا ڈالیا میں دیکھیا فجر دا ٹائم ہو گیا ہے انہا لوگا چوں ایک آدمی باہر آیا انہیں آکے کیا اللہ اکبر اذان دے رہے آئے میں دل اندر سوچیا ایتے ہوئی اللہ دا نام لے رہنے جس اللہ نے میری عزت نو بچایا اے بی بی کہن دیئے میں سن لیا اوتھے بیٹھ گئیاں انہاں لوگاں میں نو دیکھیا نبی پاک کو لے کے چلے گئے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار نے پوچھیا اے بی بی کی ہویا تے کی وجہ اس بی بی نے سارا واقعہ سنایا اے سونے محبوبہ او سرخ موتیاں والا ہار لے گئی چیل واپس آ گئی انج کہ میں رب نال کلا ملا لیا آپ فرماندے نے اے بی بی آج تو بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گا اور تیرا شہر مدینہ ہوئے گا تیرا گھر مسجد نبوی ہوئے گا تے تیرا شہر کیڑا ہوئے گا شہر ٹھنڈ پالو شہر اچھی بولو ذرا شہر مدینہ او کیا بات مدینے کی او کیا رات مدینے کی او جینے میں وہ جینا ہے او کیا بات کیا جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اب تک بھی ہے گلیوں میں خوشبو پسینے کی اب تک بھی ہے گلیوں میں او خوشبو پسینے کی او کیا بات مدینے کی او کیا رات مدینے کی دعا کرو سارے اللہ سانو سارے نو مدینے دی حاضری نصیب فرما دے اللہ مکہ المکرمہ دی حاضری نصیب فرما دے حضرات محترم پہچان لو اپنے رب نو پہچان لو اگر نہیں پہچانا دیکھ اے بی بی نے پہچان لیا اپنے رب دی قدر نو پہچان لیا وما قدر اللہ حقا قدری ہی جو حق کے اللہ دی قدر کرمداسی نہیں کر رہے اللہ فرماندے نے اپنے رب دی قدر کر لو قدر نو پہچان لو حضرات محترم غور کرنا اگر پہچان لواں گے تیس رخرواں اگر نہیں پہچانا گے پھر سمجھ لو وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي
لیتا نتخذتم الرسول سبیلا قیامت دا دن ہوئے گا اپنے ہتھاں نو آپ چبانا پے گا پھر زبان چوکائے گا ہائے کاش میں نبی دی گل مان لیندہ کاش میں رسول دی گل مان لیندہ اے ہو گیا پہلا ظالم اے کون ہو گیا پہلا ہون دوسرا ظالم ہوئے میں 5-7 منٹ اندر جلدی جلدی گفتگو ختم کرن لگا بڑی توجہ کرنا ذرا اے دوسرا ظالم کون ہے جڑا اللہ دے رسول دا حق لے گئے اور رسول اللہ دے امتیاں نو دے دیندہ ہے اے حق بڑا قیمتی حق ہے یعنی سب تو زیادہ محبت کندنا کرنی چاہیے دی اللہ نال اس تو بعد اللہ دے رسول نال اللہ دے رسول دی محبت اندے سینے چ نہیں اے میں نام دے برابر ہے باقیاں واسطے جان قربان ہے سب کچھ قربان ہے مال قربان ہے کوٹھی گڈی قربان ہے لیکن رسول اللہ دا نام آئے نا تے سب کچھ بے جان ہے سب کچھ بے جان ہے کچھ بھی نہیں ہے بھئی کچھ بھی نہیں ہے میرے محترم بھائیو اے حق کے جڑا نہیں دے گا وہ ظالم ٹھہرے گا محترم میرے بھائیو علامہ اقبال کیلانی رحمت اللہ علیہ نے بڑی خوبصورت ایک کتاب ان دے اندر حقوق نبی صلی اللہ علیہ وسلم دے حقوق انہوں نے بیان کیتے نے اور وہ کتاب سارے پڑھیا کرو وہ بڑی قیمتی کتاب ہے سارے خریدو اور پڑھو ان دے نبی پاک دے تقریباً انہوں نے 14 حق بیان کیتے نے لیکن میں تے اشارتاً دسنا ہے کہ ظالم کون ہوئے گا اور رسول اللہ دی نافرمانی کیویں کردا ہے غور کرنا در اب توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پہلے رسول اللہ دے رسولان دی بات اطاعت اندر اللہ دا قرآن سن لو اللہ تعالیٰ نے فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا لِيُطَاعَ إِلَّا بِإِذْنِ اللَّهِ جتھے رسول جو کہہ دے بس رسول دے پیچھے لگ جاؤ جتھے بٹھا دے بیٹھ جاؤ جتھے کھڑا کر دے کھڑے ہو جاؤ اے رسول اللہ دا حق کے حق پہچانو اے حق کے نبی پاک دا جو کہہ دن من لو جتو منع کر دن رک جاؤ اے نبی پاک دا حق کے اور سارے رسولان دا حق کے ہون اللہ تعالی نے اپنے پیغمبر دے حق نو بیان کر دیا ہویا قرآن پاک اندر فرمایا اللہ تعالیٰ نے ساریاں محبتاں جمع کر دیتیاں اور آخر تے اپنے نبی دا حق بیان کر دیتا فرمایا قل ان کانا آباؤکم و ابناؤکم و اخوانکم و عشیرتکم و ازواجکم و اموال اقترفتم وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنَ تَرْزَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے محبوب اپنی امت نو فرما دیو اللہ میں کیا کھا ساریاں محبتاں اللہ جمع کر کے کی کہہ رہے نے فرمایا دسو اپنی امت نو اپنا حق اے نبی پاک دا حق کے اے دس دیو مدے کل کوئی پھول جاوے اور کبھی میں نو دسیا نہیں سی میں نو پتا نہیں سی مدے میں نو یاد نہیں رہا بار بار دستو اور قیامت تک اے دستے رہن گے علماء خطبہ واعظین سمجھاندے رہن گے اے قل انکم قل ان کانا آباؤکم و ابناؤکم باپ دی محبت ماں دی محبت بیٹیاں دی محبت بیٹیاں دی محبت کوٹھی بنگلے گھر دی محبت اللہ اللہ کاروبار تجارت دی محبت میرے محترم بھائیو اللہ تعالیٰ نے بیویاں دی محبتاں بیٹیاں دیاں محبتاں اے ساریاں محبتاں جمع کر کے اینڈ تے فرمایا احب الیکم اگر محبت سب تو زیادہ کیتی جائے گی تے آمنہ دلال نال کیتی جائے گی میری جان فدا ہے آپ تو میرا مال فدا ہے آپ تو میرا کنبہ فدا ہے آپ تو میرا گھر بار فدا ہے آپ تو رب کعبہ دی قسم میں بڑھاتی گل نہیں جے کر رہا آج اگر اس ظالم بے ایمان مودی اور
اندی ساری کمپنی اللہ اللہ پاکستان مسلمان نو للکار رہے نے، جنگ واسطے للکار رہے نے، جہاد واسطے للکار رہے نے۔ رب کعبہ دی قسم ہے اگر اللہ موقع دے وے تے میں سب تو اگے ہوواں گا، تسی بھی جاؤ گے، بولو انشاءاللہ سارے جاؤ گے۔ کافر نہ لڑنا ہوئے تے تیار ہو، اے مودی دے سر تے چھتر مارن واسطے تیار ہو، اے نا ظالمہ دا اللہ نے بھی بیڑا کرک کرنا ہے، اور رب نے سانو حکم کیتا ہے کہ جدو اللہ دی طرف آواز آ جائے او کوئی بھی کافر مردود ہندو ہے انہوں انشاءاللہ اب تو پکڑ کے جدو تک جان نکلنی نہیں ادو تک چھڑنا نہیں۔ اے محبت دا تقاضا ہے، آپ نال پیار ہے۔ اللہ اللہ اللہ، 2-3 صرف غزوات نے جن دے اندر نبی پاک شریک نہیں ہوئے، آپ ہر غزوی اندر شریک نے۔ میرے محترم بھائیو اے ساڑھے تے حق ہے، آج ملک اللہ کرو، دعا کرو اللہ ملک پاکستان دی حفاظت فرمائے، اور افواج جڑے ملک پاکستان دی حفاظت واسطے پاک آرمی، اللہ پاک آرمی دی حفاظت فرمائے۔ اے سارے اللہ تعالیٰ انہاں نو حفاظت اندر رکھے، پاکستان واسطے کوششاں کر رہے ہیں اور مسلمانہ دی حفاظت واسطے اللہ اے ملک پاکستان کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے بنیا پاکستان، اس پاکستان اندر کلمہ لا الہ الا اللہ دا نفاذ پیدا کر دیا، لا الہ الا اللہ دا پرچار آ جائے تو توحید آ گئی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نعرہ آ گیا تو رسالت آ گئی، دو منٹ کم اللہ دا بھی حق ادا ہو گیا، رسول اللہ دا بھی حق ادا ہو گیا۔ اے 10 دنوں میں جنہوں نے حق ادا کیتا ہے میں قربان جاواں۔ البدایا والنہایا دی اندر یہ روایت آندی ہے میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکران داریا، اللہ اللہ او جڑے کو لا گئے او صحابی بنے، او جڑے کو لا گئے او صحابی بنے، او ٹکٹ جنت دے سونا، او ٹکٹ جنت دے سونا بردان دا گیا، اللہ اللہ نبی سونے دا حوصلہ، او گالیاں سن کے بھی مسکران داریا، اللہ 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 غور کرنا، او کدی منگتا دعاواں او بے کے یارام دے وچ، او کدی منگتا دعاواں او بے کے یارام دے وچ، او کدی منگے جا کے کلا غارام دے وچ، کتنا احساس او ریونڈ والے او کتنا احساس، پاکستان والے او کتنا احساس، اوے کتنا احساس، امت دسی پیر نو او کتنا احساس، امت دسی پیر نو او ساری عمرہ رب نو منان داریا، اللہ اللہ۔ حضرات محترم اے سونا نبی تیری میرے واسطے جڑا کنڈیاں تو گزر دے رہے، تیرے میرے واسطے پتھر کھان دے رہے، آج جناب والا تقریباً 88 مسلمان البدایا والنہایا اندر، اللہ تقریباً مکہ دی اندر صرف 88 مسلمان نے۔ ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرضہ کر دینے محبوبہ میرا دل کردہ ہے میں کھلے
عام کلمہ حق بیان کرا، کھلے عام توحید نو بیان کرا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق مسلمان آلے تھوڑے نے تھوڑے جے زیادہ ہو لیندے، آلے کچھ رک جاؤ۔ حضرت ابوبکر صدیق وقفے وقفے نال کہندے جا رہے نے، ایک دن اجازتہ مل گئیاں، آپ فرماندے نے صدیق جلدی کرو آج توحید بیان کر دے ہو۔ انج پیارے صدیق کعبۃ اللہ دے دروازے تے کھڑے نے، سامنے 88 مسلمان نے، اور نبی پاک علیہ السلام نے آپ سرکار دے بارے حضرت ابوبکر صدیق نے خطبہ دیتا، توحید دا واز بیان کیتا۔ فرماندے نے او ایک کائنات دے لوگو، قریشیو او مکہ والیو او دنیا والیو، اے اللہ دا نبی محمد صلی اللہ علیہ وسلم جڑا انہاں دے ہاتھ بیعت کر کے دین اندر آ گیا کامیاب ہو گیا، اور جڑا نہیں آئے گا وہ ناکام ہو گیا، جڑا بتاں دی پوجا کرتا ہے ناکام ہے، اور جڑا اورانو سجدہ کرتا ہے ناکام ہے۔ میرے محترم بھائیو، جناب صدیق جملے ارشاد فرما رہے نے، ادھر کافرہ نے آ کے حضرت صدیق اکبر اور نبی پاک علیہ السلام تے حملہ کر دیتا۔ جناب صدیق نو اپنی جان دی پرواہ نہیں ہے، نبی پاک دے اوپر آ کے انج گر گئے، انج سایہ بن گئے، انج چھاں بن گئے، دیوار بن گئے۔ آپ سرکار دے سامنے کوئی زخم نہیں آن دیتا سونے نبی نو، سارے زخم صدیق نو پہنچے نے۔ اللہ اتنے زخم آئے، عتبہ اللہ اتنا ظالم بے ایمان ہے، جناب صدیق دے منہ تے چپیٹا مار دے، اللہ میری توبہ، اے ظالم بے ایمان حضرت صدیق نہ ظلم کر رہے نے، اور جناب صدیق بے ہوش ہو گئے نے، زمین تے گر گئے نے، اٹھا کے گھر پہنچایا گیا۔ قصہ مختصر، ساری برادری آ گئی ہے، اور جناب والا مغرب تک حضرت صدیق نو ہوش نہیں آیا۔ حضرات محترم ایک ایک جناب والا آ رہے نے، پتہ لمدے جا رہے نے، اور بیٹھ دے جا رہے نے۔ حضرت صدیق نو جو ہوش آیا، زبان حال وچ ایک جملہ بیان کر دینے، کی کہندے نے، ما فعل رسول اللہ، ما فعل رسول اللہ۔ اوے مینو دسو نا میرے نبی دا کی حال ہے، او میرے آقا دا کی حال ہے، میرے محبوب دا کی حال ہے۔ ادھر جملے سنے نا، برادری والے ٹر گئے، تینوں پتہ نہیں جن دی خاطر تیرے تے زخم آئے نے، حالے بھی اوندا نام لے، اے محبت حالے بھی اوندا نام لے جا رہے ہو۔ اے پیار سونیا، تیرا بدنی پیار کتھے بڑھ گیا ہے، جدو آپ دا نام آئے تینوں پتہ ہی نہیں چلتا۔ مسلمان نام دا ہو گیا ہے کہ پتہ نہیں زیادہ تینوں پرلیاں تلیاں نے گھیر لیا ہے، اپنے بچیاں نو تعلیم بھی دے رہے ہیں تے 24 گھنٹے انہاں دی دے رہے ہیں۔ اسلام دا نام لو، مولوی نہیں بنانا، مولوی نہیں بنانا، اے مولوی بن گیا تے کھائے گا کتھوں؟ اللہ دی قسم سونا کھائی دا تے سونا پائی دا۔ جڑا مولوی بن گیا کامیاب ہو گیا، مولوی انہوں ہی نہیں کہندے کہ جڑا منبر تے چڑھ کے حق بیان کرے، انہوں بھی مولوی کہندے نے جڑا اللہ دا نام لیندہ ہے، رسول اللہ دی سنت تے مر جاندہ ہے، مٹ جاندہ ہے، قربان ہو جاندہ ہے۔ دیکھ قربان جائیے، اے مولویاں نو گلہ کردے نے۔ حضرات محترم حضرت صدیق دی اماں جان فرماندیاں نے، بیٹا انج نہ کر، صبر کر، رک جا، کچھ کھانا کچھ پی لے۔ حضرت صدیق فرماندے نے، اے میری اماں جان میں ایک لقمہ بھی نہیں کھاواں گا، میں قسم چک رکھیے، قسم تو اگے گل کوئی نہیں اماں، ادو تک کچھ نہیں کھاواں گا جدو تک آپ دا دیدار نہیں پاواں گا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو جمع کندے نہ لگا دیئے، اور آپ سرکار دے دربار اندر حضرت صدیق انج پہنچے نے۔ آپ اگو جلدی نہ لوٹ کے تشریف لے کے آئے نے۔ آپ فرماندے نے،
مرحبا مرحبا اے میرے یار غار مرحبا مرحبا اے پیارے صدیق مرحبا سبحان اللہ نال پیغمبر نے بوسہ لیا جناب صدیق دی پیشانی تو فرمایا صدیق میری خاطر تیرے تے زخم آئے نے میری خاطر تیرے تے تکلیف آئیے حضرت صدیق عرضہ کر دینے اے محبوب سونیا اللہ اللہ فدا کا ابو کا و امو کا اے محبوبہ میری ماں بھی قربان ہے تو دیتے میرا باپ بھی قربان ہے تو دیتے میری جند بھی قربان ہے تو دیتے میری جان بھی قربان ہے اللہ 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 اے محبت میرے بھائی اے انہ جنہ حق ادا کیتے ہیں نا اے حق جے سونے نبی دا اگر ادا کر لو گے تو پھر آپ ہی اندازہ لا لو اسی ظالم نہیں ہیں اگر حق ادا نہ کیتا پھر ہوئے گا کی وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا پھر اے حال ہوئے گا ظالم اپنے ہاتھ قیامت والے دن آپ پہ کٹ کٹ کے کھائے گا زبان حال چو کہے گا مع الرسول سبیلا کاش کیتے میں رسول دے رستے تے چل پیندہ کات کیتے اے کار قریب نے مسجد وال آئی جاندہ فجر بھی اٹھ کے آندہ ظہر بھی چل کے آندہ عصر بھی گپاں چھڑ کے مسجد چاہ جاندہ او تو روئیں گا او تو پٹیں گا بربادی دی طرف جہنم دی طرف فرشتے کھچ رہے ہوں گے ترہورے ہوں گے تیری زبان چل الفاظ ہوں گے وہ تو کوئی تیرا سکا نہیں بنے گا اے اللہ دا واسطہ جے آج میری بات اپنے ذہن اندر رکھ لو وہ تو تیرا کوئی بھی سکا نہ ماں نہ باپ اس تو اچھا رشتہ کوئی نہیں تیرے قریب نہیں آئے گا تیری گل نہیں سنے گا وہ تو اگر قرب نصیب ہوئے گا یا اللہ دا یا رسول اللہ دا اس تو علاوہ اور کچھ نہیں اگر نیکام در آگئے انبیانل صلحانل اولیانل اتقیانل شہدانل مل جاوانگے اگر اسی ظالم ٹھہرے پھر فرعونل حمانل کرونل ابو جہنل عتبہ شیبنل انہا ظالم اندر کھڑے ہوانگے دعا کرو اللہ سانو ظلم کلو بھی بچا لئی تے ظالم تو بھی بچا لئی آمین آخر دعوان الحمدللہ رب